جی، السلام علیکم۔ اچھا، کل دو اناؤنسمنٹس اہم عمران خان ولوں سامنے آئیاں کہ اک تے ایہہ کہ نیا پاکستان ہاؤسنگ سکیم چ جیہڑا شعبہ تعمیرات ہے، ڈویلپرز نیں جیہڑے، اوہناں نوں 90% تیکر چھوٹ دتی جائے گی ٹیکس چ۔ اک تے دوسری خبر ایہہ سی کہ سریا تے سیمنٹ چھڈ کے ہر چیز توں ودہولڈنگ ٹیکس جیہڑا ہے، اوہ چک لیا گیا ہے۔ ہن ذرا غور کرو، سریا تے سیمنٹ جیہڑا ہے، اوہ اوہ چیز ہے جیہڑی کہ عوام الناس دے، مطلب ہر خاص عام دے کم آ سکدی ہے۔ کہ مطلب جے کسے 3 مرلے دا، 2.5 مرلے دا، 5 مرلے دا گھر بنانا ہے ماڑے بندے نے، ساڈے ورگے نے، تے اوہدے وی اوہ کم آئے گا۔ تے دوسری جیہڑی گل ہے، اوہ ایہہ کہ جیہڑی وڈے ڈویلپرز نوں فائدہ، مطلب ملک ریاض ورگے ہور جیہڑے ایتھے نجی ہاؤسنگ سوسائٹیاں والے نیں، اس طرح دے ڈویلپرز نوں فائدہ پہنچایا گیا، انکریج کیتا گیا۔ مطلب آلریڈی جیہڑے کھرب پتی نیں، اوہناں نوں انکریج کیتا جا رہیا۔ اور تیسری گل ایہہ وے کہ ایہہ عام آدمی دا دشمن ہے۔ عمران خان اک عام آدمی دا دشمن ہے، ایہہ سرمایہ دار دا ساتھی ہے۔ صاف ظاہر ہے کہ ایہناں دوواں کماں دے وچ عام آدمی نوں کوئی فائدہ نہیں۔ ہن گل ایہہ وے کہ میرا پلاٹ ہے، مثال دے طور تے، اگر فضائیہ ہاؤسنگ سوسائٹی چ یا کسے ہور پرائیویٹ سوسائٹی چ میرا پلاٹ سی، میرے کول کم دھندا نہیں رہیا، میرے کول اینے پیسے نہیں کہ میں گھر بنا سکاں، تے مینوں تے اس پیکج دا اودوں تیکر کوئی فائدہ نہیں جدوں تیکر میں اوہ پلاٹ ویچ کے نیا پاکستان ہاؤسنگ سوسائٹی منجانب پاکستان تحریک انصاف، PTI دے وچ جا کے گھر نہ بنا لاں۔ تے انج کر کے 50 لکھ گھر بنن اور اس توں بعد ایہناں نوں اس بنیاد تے ووٹ ملن۔ ہن چیف الیکشن کمشنر آف پاکستان اور چیف جسٹس آف پاکستان، ایہہ ذرا اپنے اپنے اداریاں دا پچھلے 8 سال دا، 10 سال the record کھنگالن۔ ایہہ سموسیاں تے از خود نوٹس لیندے رہے نیں۔ تے ایہہ چٹی ننگی پری پول رگنگ ہے۔ ایہہ اک پارٹی the promotion واسطے اور بے حسی دی اس شخص دی، مطلب بے شرمی دی اور بے حسی دی ایہہ حد ہے کہ اس وقت چ وی اس آدمی نوں سیاست سجھ رہی، اس آدمی نوں صرف PTI دا مفاد عزیز ہے، مفاد عامہ عزیز نہیں ہے۔ او یار، سانوں تیرے نئے پاکستان دی وی ضرورت نہیں، نہ اسیں تیرے منشور نال متفق ہاں، نہ ہی سانوں توں پسند ہے، نہ تیری شکل پسند ہے۔ توں کس چکر چ سانوں فورس کر رہیا ہے کہ اسیں اپنے پلاٹ ویچ کے اوہ نیا پاکستان ہاؤسنگ سوسائٹی، جیہڑی توں فراڈ سوسائٹی بنا رہیا ہے، ٹھیک ہے، جیہدے اتے سٹگما ساری عمر ایہہ رہے گا کہ ایہہ سرکار نے خیرات دے طور تے لوکاں نوں دتی سی، گھر دتے سن، ہیں، اوتھے جا کے اسیں گھر لے لئیے۔ اسیں عزت دار لوک ہاں، سفید پوش لوک ہاں، سانوں کیوں فقیر بنانا چاہنا ہے توں؟ اور کس چکر چ توں اس امداد دے پیسے نال، جیہڑا کہ تیرا اپنا نہیں، مطلب کوئی تیرے والد صاحب ایہہ پیسہ نہیں سی لے کے آئے، جیہدے نال توں نیا پاکستان ہاؤسنگ سوسائٹی شروع کرتی۔ انج دی اک ہاؤسنگ سوسائٹی محمد خان جونیجو وی بنائی سی بنگالیاں واسطے، بہاری کالونی، جیہنوں ساڈے شہر چ چونیاں والے گدڑ کالونی آکھدے سن، ٹھیک ہے۔ اور اوتھے رہن والے ہر بندے نال گل بات کرنا، ساڈا سوشل سٹرکچر ایڈا بدبودار ہے کہ اوہ اوہنوں سمجھدے سن کہ ایہہ ماڑا ہے، ایہہ غریب ہے، ایہہ اچھوت ہے کوئی، ٹھیک ہے۔ تے توں اس پاسے کیوں لا رہے ہو؟ تسیں لوک اس پاسے کیوں لے کے جا رہے ہو قوم نوں؟ ایہہ ہاؤسنگ سوسائٹیاں سرکار کیوں بنا کے دے رہی؟ سرکار قیمتاں کیوں نہیں اینیاں رکھدی کہ عام آدمی جیہڑا ہے اوہ اپنی محنت دے مطابق، اپنی استطاعت دے مطابق اپنا گھر آپ بنا سکے؟ تسیں بنانے نیں فلیٹس بناؤ، ٹھیک ہے، اوہ 2.5 مرلے دے فلیٹس بنا لو، اوہ تقسیم کر دیو، لیکن ایہہ 50 لکھ گھر دے رہے ہاں اسیں، ایہہ کی ہے؟ مطلب اک پاسے تے تسیں کیپٹلزم دے بہت وڈے وکیل ہو، دوجے پاسے سوشلسٹاں والے کم کردے ہو۔ پہلے تاں اپنے ایہہ تضادات ختم کرو۔ ویلفیئر سٹیٹ، سب توں پہلی ویلفیئر تے ایہہ وے کہ تسیں لوکاں دی قوت خرید نوں زندہ رکھو، لوکاں نوں ہتھ پھیلان تے مجبور نہ ہون دیو۔ تسیں ہر طرح دا فالتو بوجھ عوام تے ٹیکسز دا پایا ہویا اے۔ پٹرول دنیا پوری چ سستا ہو گیا، تسیں 15 روپے دے کے تے پیو دادے تے احسان کر رہے ہو لوکاں دے۔ سو ایہہ چٹے دن چ پری پول رگنگ کر رہیا ایہہ بندہ، اس لوکاں دیاں اکھاں چ مٹی پا رہیا اے اور بے شرمی والی گل اے، انتہا اے۔ شرم آنی چاہیدی اے اس شخص نوں کہ ایہہ اس وقت چ جدوں لوکی اور پوری دنیا اپنی زندگی موت دی جنگ لڑ رہی اے، ایہنوں سیاست سجھ رہی اے اور ایہہ اوہدے وچ نیا پاکستان ہاؤسنگ سوسائٹی نوں صرف پیسے معاف کر رہیا اے۔ یار، ایہہ ملک صرف پی ٹی I دے ورکراں نال چلدا اے؟ سارے ملک دی عوام ٹیکس دیندی اے تے ملک چلدا اے۔ جیہڑیاں تسیں عیاشیاں کردے ہو، جیہڑے وڈے وڈے گولف کورسز بناندے ہو، سرکاری بلڈنگاں بناندے ہو، فائیو سٹار ہوٹلاں جیہیاں، اوہ سب کجھ اک غریب آدمی دی جیب چوں جاندا اے۔ تے جو فائدہ دینا اے، اوہ بلا تفریق دیو۔ ایہہ کی کوئی تک نہیں اے کہ تسیں، ایہہ سرکار نے، اک سیاسی حکومت نے اک منصوبہ لانچ کیتا اے تے اوہدے اتے 90% چھوٹ دے دتی جائے اور باقیاں نوں اوتھے دا اوتھے رکھیا جائے۔ رب دا واسطہ، اینے اپرچونسٹ نہ بنو۔ کل نوں تسیں مرنا وی اے، ٹھیک اے؟ تے اگے رب نے جواب لینا اے۔ اوتھے منافقت نال جان نہیں چھٹنی۔ رب راکھا۔